جے توجہ علی مرتضی نے کیا ہن داد دیا جے ابو بکر تے بھی تے داد دیا جے علی تے بھی سبحان ہاں پہلا جملہ ما طالعت شمس ولا غربت من بعدی علی رجل افضل من ابی بکر الصدیق او ابو بکر علی بیان دے نے میں نبی کو سنیا سورج دی آنکھ نے تیرے تو افضل بندہ ہی نہیں ویکھیا کنڈی تو کھڑکا سبحان اللہ سبحان اللہ میرا خیال ہے بولنا چاہیے سبحان اللہ بولو اگے علی سی جڑا ہر جائے انہوں علی نہیں آندے مسکرا کے کہنے لگے اے کیا صدیق اکبر کہیں دن میرے کلو سن آتا ہی تو خیر النساء لے خیر الرجال علی میں نبی کلو سنیا میں بندیاں ہی چوں افضل علی اور تائی چوں افضل فاطمہ میں افضل فاطمہ افضل بندے دے نکاج دے دیتی کنڈی تسی کھڑکاؤ سبحان اللہ سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری توجہ واری آگئی ہون علی دی سمجھ آ رہی ہے ایک دوجہ دی تری بے خصاب دیال نال چل دی فرمان ارادو ای ینظر الى صدر ابراہیم الخلیل فلینظر الى صدر ابراہیم صدر ابو بکر علی نے مسکرا کے کیا نا ان کنڈی کھڑکان لی دوے کھلوتے نے نا میں نبی کو لو سنے جیڑا بندہ ابراہیم علیہ السلام دا سینہ ویکھنا چاہے او میرے ابو بکر دا ویکھ لے کنڈی تو سی کھڑکا سبحان اللہ سبحان اللہ بورو رہے ہو واری آگئی ہے صدیق اکبر دی آپ نے فرمایا من ارادو ای جنظر الى صدر آدم وائلہ یوسف و حسنی وائلہ موسیٰ و صلاتی وائلہ عیسیٰ و زودی وائلہ محمد و کھولو گئی فَلْيَنْظُرْ إِلَىٰ عَلِي ابن ابی طالب سبحان اللہ علی میں سنے نبی نے کیا ہے جڑا صفوت ویکھنا چاہے آدم دی جڑا حسن ویکھنا چاہے یوسف دا جڑا نماز ویکھنا چاہے کلیم اللہ دی جڑا زہد ویکھنا چاہے عیسیٰ دا جڑا اخلاق ویکھنا چاہے محمد دا او علی نو ویکھ لا کنڈی تو کھڑکا سبحان اللہ سبحان اللہ پہلی باری آیا پتہ نہیں ہے تھے رواج نہیں کیا دادا بات ہے جی ہون باری کی دیئے علی دی بولو باری کی دیئے علی دی جڑے صحابہ نو منن آلے نے جیسے میں جملہ بولے گا گج کے سبحان اللہ کیا علی کی آنے ازت تام العالم فی عرصات القیامت یوم الحسرت والندامت جنادی من قبل الحق عز و جل یا ابا بکر ادخل انت و محبوبک الجنہ قیامت دا دن ہوئے گا علی بیان دینے میں نبی کو لو سنیا نفسی دا عالم ہوئے گا ہر بندہ گھبرایا ہوئے گا آواز آئے گی اللہ لو ابو بکر آپ بھی جنت مر جا جڑے تیرے نال پیار کر دینے انہوں نے ملے گا سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری جی جے بورو رہے ہو کہ میں چھڑ دیں موضوع باری ان ابو بکر باری صدیق اکبر تے شان علی دی برداشت کرے آجے صدیق اکبر کہنے لگے توجہ جان تو چنڈا گھٹ کے آیا نا خیبرے چ اینجا جی کر کے ٹورے آؤں دے سو کہ میں نبی دے تمبو چ گیا اگے دودھ دا پیالہ پیاس تے میں کہا یا رسول اللہ اے کدے لیے اے پیالہ کدے لیے اے پیالہ کدے لیے تے اللہ نے کہا حاضر حدیجہ من الطالب الغالب لعلی ابن ابی طالب اے اللہ نے جنتی نہری چو دودھ دا پیالہ پڑھ کے میرے پرا علی لی بھیجیا کنڈی تو کھڑکا اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ لے سننا لے بندے نے نا علم کسے سننا ہے اے ہی مقابلہ مولوی موضوع پڑھنا بڑا مشکل ہے کہ میں پڑھ دیا جانا ہے انہیں کی کیا ہے شانے سے آپا انہیں کی کیا شانے آل جی اے جڑے توڑے جو نقش بندی بیٹھے نے ذرات کھڑے کرے جڑے بیعت و نقش بند سلسلے
سٹیج تے یہ کہہ تے ادھر بھی نقشبندیاں واسطے نقشبندیاں دا پیر صدیق اکبر قادریاں دا چیشتیاں دا سہروردیاں دا اویسیاں دا علی علی دے نام تے بولنا سبحان اللہ علی توجہ انج ویکھیا واری علی دی فرمایا اذا کانا یوم القیامت یجی رضوان خازن الجنان بمفاتیح الجنہ و مفاتیح النار ویقول لکا یا ابا بکر الرب جل جلالہ یکرک السلام ویقول لکا حاضی مفاتیح الجنہ و مفاتیح النار ابس من شیط الى الجنہ وابس من شیط الى النار علی بیان دین ابو بکر میں نبی کو سنیا قیامت دا دن ہوئے گا حشر دی مخلوق ہوئے گی تے جبریل پوچھدا پھردا ہوئے گا رضوان جنت دا دروگا کدھر ابو بکر ویکھیا جی یہ موضوع کی لیتا سی اسے آگے رکھیا سی انہاں نوں دسنا بھی سو تے اشتہار دے بھی لکھانا سی یہ تے ملا سننا نے میرے کو سننا نے جو میں پڑھ رہا ہوں لیکن تسی اس پاسے لایا تے تے بھی لانا سی تاکہ وہ ہوندا جدے مارے چوندا توجہ لوگ کی کہن کے آئے رضوان قریب آ کے کہے گا اللہ اللہ سلامہ دی سنی صدیق دی شان تے ابو بکر پوچھیں گے تیرے ہتھاں چ کی ہے فرمایا اے جنت دیاں چابیاں اے دوزخ دیاں چابیاں آل ہے جنت دیاں اہل دوزخ دیاں اے بس من شیطا الى النار جنو دل کر دئی جنت لے جا جنو دل کر دئی دوزخ ہی تکا دے انہوں میں شروع کر بیٹھا میں پڑھنا دے پورے ہی نا واری آ گئی صدیق اکبر دی آپ نے فرمایا اے علی میں گیا مسجد اگے کائنات نبی بیٹھا سرکار مسکرا پہ میں نے ویکھے میں پوچھیا کیویں فرمایا انا جبریل علیہ السلام آتانی ویقول علی یا محمد صلی اللہ علیہ وسلم ان اللہ یکرک السلام ویقول لکا انا احبک و احب علی اے تیرے آن تو پہلے ہونے جبریل آیا ہے کہ انہیں میں نے آ کے کہا اے یا رسول اللہ اداس نہ ہو اللہ اندہ سی تیرے نال بھی پیار کر دیں یا تیرے علی نال بھی پیار کر دیں سبحان اللہ سبحان اللہ موضوع بارے جنہیں نہ لے جائے جی بس ایک دو جملے ہو اگلا جملہ واری آگی علی مرتضیٰ دی جنت دروازے نے 8 جنتا نے فردوس عدن ماوا خلد دار السلام دار المقامہ علیین تے جنت نیم جب جنتا 8 نے تے گوئے بھی تے 8 نے 8 قطاراں لگیاں ہون گیا اوے تو نماز ستھری پڑھدا سی اور نمازیاں دی قطار ہے اے تو روزے ٹور نہ رکھدا سی اے بابو ریان ایتھوں لنگ تو زکات بڑی دیندا سی بابو صدقہ ہی چو گزر تو حج بڑے کیتے نے بابو الحج ہی چو گزر ہر بندے دا گیٹ مخصوص ہوئے گا فرشتے کہہ رہا ہوں ایتھے نہیں ادھر اوتھے نہیں ادھر ایسے اسنا وچ ابو بکر آ جائے گا مولوی داد نہ دین تے کنا مقتدیاں دینی جی آ جان گے صدیق اکبر لوکی بیک کے کہیں گے وینے اے کتھوں لگ دے اے کتھوں لگ دے جان چارے کار سجے کھپے بیکھے گا بھی میرے لی گیٹ اوئے یا اوئے یا اوئے جنت دا دروگا کاندھ تے چڑھ جائے گا ایک للکر مار کے فکرہ بولے گا جے طبیعت سید پڑھا کہے گا ادخل من حیث شئتا ایوہ الصدیق الاکبر او صدیق اکبر جتھوں دل کر دے لنگ دے جدے لی 8 دے 8 دروازے کھلے ہوں انہوں کہیں دے نہیں ابو بکر مزور رکھے ہی لیکن دادمیاں دیتی مزور دے مطابق توجہ واری آگی صدیق اکبر دی فرما بینا کسر بکسر ابراہیم الخلیل کسر علی بن ابی طالب علی نا مینو نبی نے دسیا ایک پاسے کوٹھی ہوئے گی ابراہیم دی ایک پاسے کوٹھی ہوئے گی میری تے درمیان چ مکان ہوئے گا علی دا سبحان کنڈی تسی کھڑکو یہ دومیں اور آپس سے پڑھے دومیں اللہ نے کہا جبریل جاؤ ہے آیا جبریل کائنات دے نبی دے قدم چم کے کہیں دے ذرا باہر تے نکلو دیکھو تو آڈے دومیں ساتھی آپس سے کی پہ کر دے یہ نکلے نے باہر جہاں کائنات دے نبی نے ویکھے ہے متھا چومیا ابو بکر دا متھا چومیا علی دا ان رسول نے فیصلہ کیتا ہے کہ تو اڈے دوائیں جو افضل کیڑا ہے جے موج ہوئے تو فیصلہ سنا دیں
सुभान अल्लाह। नारा तकबीर, नारा रिसालत, नारा रिसालत, नारा हैदरी। कायनात दे नबी ने दोनों नु जफ्फी च लेके गया वहक्के मन नफ्स मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम लौ अन्नल बिहारा बियदिही लौ अन्नल बिहारा अस्बात मिदादन वल अशजार अकलामन व आल समावात कुताबन ला आजज़ु अन फज़लिकुमा व अन वस्फ़ अजरिकुमा। रसूल ने जफ्फियां च लेके क्या ओ मेरियो दोनों गुलामों अगर रूए जमीन दे दरख्त कलमा बन जान, रूए जमीन दे समुंदर स्याही बन जान, जमीन ते आसमान दी मखलूक लखारी बन जाए, कलमा मुक जान गियां, स्याहियां सुक जान गियां, तुहाडे दुआं दियां शानां मुकनियां। मेरा दिखा रहे कोई समझ आ रही है? जिन्ना लोगों ने इख्तलाफ पाया असहाब और आलिच ज़हन च रख हैन की सुन्नी दा अकीदा की भाई जो जा मजमून है पढ़ना तो वही है ना की अकीदा है साडा असी आने सहाबी का नजूम बेअय्यहिम मुक्तदैतुम इhtadaytum। मेरे रसूल ने क्या हर सहाबी मेरा आसमान हदायत का तारा है जिदे मगर लग जाएगा हदायत पा जाएगा, हदायत पा जाएगा, नतीजा लगा देना। उससे नबी ने क्या, उससे नबी ने क्या, एक बार सुभान अल्लाह का इन्ना मसला हलो बैठी फीकुम मसलो सफीना ते नूहिन मन रकबहा नजा व मन तखल्लफ अनहा हलाका। ओए मेरा हसन ते हुसैन नजात दी कश्ती जे जेड़ा चढ़ गया पार लग गया, जेड़ा रह गया बर्बाद हो गया। ਇਹਦਾ मतलब है स्वाब नू भी मान, बोलो तो सही। मैं मिसाल लगा दे आ नजर तारियां थे स्वाबी तारे ना ते बंदा आंजन करके टुरिया जाए कि मैं बेड़ी ते पैर नहीं रखना ते तारे ही वेखने ने अंज टुरिया जाए अगे दरिया रावी च होवे सैलाब यकदम गड़म होएगी बंदे लभना नहीं ते एक बंदा तारियां लोखा मीट लवे ते बेड़ी च बह जाए ते जिथे दरिया जावे चलिया अख तारे ते रख कदम बेड़ी च रख, अख तारियां दे कदम बेड़ी च। एडा लंबा मजमून है अजे ते मैं सीधा पदर ही नहीं होया। आ तेन दसा मैं चार चीज़ां मिलन ते इंसान बनता है अग हवा मिट्टी पानी, इन्ना चौहां दी उम्र दी हुकूमत है। मौजूद इतना अजे तो सुनो भी अजे तो मैं बेनून शुरू नहीं किया। चार चीज़ां अग दे हवा दे मिट्टी दे पानी दे मस्जिद नबी इट दा सराहना है। शेख इब्राहिम मालकी लिखते हैं इट दा सराहना है 15-15 टांके लगे ने कपड़ियां नूं चम दा कोड़ है ये जड़ा बंदा सुता है ना मिट्टी दे इनू उमर आंदे ने। बात समझ आ रही शाने से आवाज सुनना ले मैं इस तो बाद इंशाल्लाह वो भी पढ़ांगा। तवज्जो ए बैठे ने लम्बे पैन दो नौकर ने एक दा ना तमीमदारी है एक दा ना असलम है। वो तमीमदारी बाहरों है अमीर अल मोमिनीन गार चो अग निकली है ते साड़ी आउंदी जे सारा कुछ ते जे मदीने च वड़ गई ते किस दा बाग रहना नहीं। हजरत उमर ने मुंह इधर कर लिया वो तमीमदारी इधरों आया अमीर अल मोमिनीन गल सुनो आपने मुंह इधर कर लिया। जदों त्रीजी बारी बोलिया ना ते उमर जलाल च उठे जिहड़ी चादर उत्ते सी 15 थावां तो पाटी सी उन्होंने टांके लगे फरमाया उरे होए ए मेरी चादर दी मार बुकल ए मेरा कोड़ा हाथ च फड़ जिधरों अग आउंदी है ना भाई उधर चल। उन्हें क्या अमीर अल मोमिनीन कोई 20 बंदे पार्टियां दे के भेजो पानी दिया ताकि छट्टा मारिए थे अग बुझे। फरमाया चल अगर कुत्ते वांगू अग अगे लग के ना भजी ते उमर ना कहीं नीलम तू सुनदा की है दौड़ ए हुन तमीमदारी तुर पिया जुमला लगा मैं बोलन गौर नाल सुनी तुर पिया जहां अग दे नेड़े गया ते डरदा भी है पिया ए अगे आया ते अग पीछे ए अगे आया ते अग पीछे ए तेज टुरिया ते अग भी तेज ए भज पिया ते अग कहदा हालात तेरी ऐसी तैसी जिथों निकली सी ओथे बढ़ गई ये भी मगरी
باہر نکل کے کہندا بھائیو بجھ گئی جے بھائیو بجھ گئی جے جے عمر دی چادر اتنے ہوئے تے ایتھوں دی بجھ جاندی ہے عمر دا پیار ایتھے ہوئے تے اوتھوں دی بجھ میرے نہیں معلوم سوئی سنی ہو کہ کی ہو میں اس تو بعد حسین بھی پڑھنا آجے کہ انہوں پچانا پیا بھی تو برداشت کر لے توجہ میرا خیال ہے اگ میں پڑی مٹی ہوا پانی بعد پڑھا گے پہلے حسین ہی نہ پڑھ لئیے